ہمارے اہل بیت سرکار محسن نقوی دی 4:17 تو میں اپنی نوکری دی ابتدا کی تھی. نقوی صاحب فرمائیں بخشش کو اپنے در کا سوالی بنا دیا. نہ میں بھولیا نہ میں تھکیا. اگلی صدر بہت بڑی ہے. بخشش کو اپنے در کا سوالی بنا دیا اور حر کو فضائے خود کا والی بنا دیا. بخشش کو اپنے در کا سوالی بنا دیا حر کو فضائے خود کا. بسم اللہ کرم بابا جی آؤ. پاگل کا حکم سی وعدہ وفا ہو گیا. حکم ہے نا ایمرجنسی کی کوئی سمجھ آئی جی میری گزارش. حالانکہ جڑے پیار ہے اتوں کرن انہوں نے پہلے آخی ہے بادشاہ اتوں نوکر تے امام زمانہ تھوڑا سایہ سلامت رکھن گے. بخشش کو اپنے در کا سوالی بنا دیا حر کو فضائے خود کا والی بنا دیا. سارے بندے چپ بھی کر جاؤ پھر بھی اس طرح پڑھن کا میں آپ نے لطف آنا ہے. بخشش کو اپنے در کا سوالی بنا دیا حر کو فضائے خود کا والی بنا دیا. ایک سجدہ شبیر نے تھوڑی سی دیر میں ہر دور کے جدید کو گالی بنا دیا. کیا بات ہے. بڑا پیارا جی اج پاک محمد دی پاک دھی دا رخصتی دا تہوار ہے. اج میری سینڈ دی ڈولی سرکار ابو طالب دے رشک جنت وگڑے دے وچ آ صدقے ہو جاواں. میں کوشش کراں گا بابا جی کہ میں پالکا دی شادی دا ایک شعر تمہیں سناواں گا. اج کل ذاکراں ورگو نہیں جی بزرگ ذاکر پڑھتے رہ گئے. کیوں مطلب جی جی بزرگ پڑھتے رہ گئے. چلو تھوڑی طبیعت ملاؤ نا. لو حر کو فضائے خود کا والی بنا دے. ایک سجدہ شبیر نے تھوڑی سی دیر میں ہر دور کے یزید کو سارے بولو ہر دور کے یزید کو. اور کب تک بھلائے گا کوئی صورت حسین کی. یہ بھی سرکار محسن بابا جی کب تک بھلائے گا کوئی صورت حسین کی. کب تک رہے گی دلوں میں قدورت حسین کی. کب تک بھلائے گا کوئی صورت حسین کی. کب تک رہے گی دلوں میں قدورت حسین کی. اے خانہ خدا کے نگہباں سنبھل ذرا تم کو بھی ایک دن پڑے گی ضرورت حسین کی. میں الگ الگ بسم اللہ کرا. نعرہ حیدری. اچھا جڑے بندے لائٹ تو پریشان ہو گئے جی بجلی تو پریشان ہو گئے جی زور میرا لگ رہے ہیں. ٹھیک ہے نام اسے مٹا سکے یہ زمانہ. ارے زمانے میں دم نہیں. ہر زمانہ حسین سے ہے حسین زمانے سے نہیں. کلے گا نعرہ حیدری. بسم اللہ کیا بولن گے جی. میں پرانا خادم بندہ ہے سارے تھا. پرانے نوکراں دے نال پہلے بندے بڑے گھٹے رہندے نے. بعد وچ جے میرے کلام دے وچ پاور ہوئی تے میں تے جماعت نوں گونگے بھی بنا لینا. تے تہاڈی دعا چاہیے.
چلو وارث زمانہ تھوڑے تے راضی ہو، خودی نہ چھین سکا بے خودی نہ چھین سکا. انہیں صدرہ میں ثواب ہمارے اہل بیت سرکار محسن نقوی دلوں تک پہنچے. مالک انہوں نے درجات بلند فرماوے. کیسے عظیم لوگ ہیں، کیسے عظیم شاعر ہیں. آج تک کوئی بندہ اعتراض ہی نہیں کر سکیا. کدی تسی دیکھا سی انہوں کے دور کے وچ لڑائیاں جھگڑے ہوندے؟ سترہ سننا خودی نہ چھین سکا بے خودی نہ چھین سکا. اگلی سطر بہت بڑی ہے، ٹیکسلا ہے نا. خودی نہ چھین سکا بے خودی نہ چھین سکا، حسین سے کوئی سنجیدگی نہ چھین سکا. آئے خودی نہ چھین سکا بے خودی نہ چھین سکا، حسین سے کوئی سنجیدگی نہ چھین سکا. یزید مر بھی گیا حسین زندہ ہے. یزید مر بھی گیا حسین زندہ ہے، کہ زندہ دل سے کوئی زندگی نہ چھین سکا. کیسے عظیم لوگ ہیں. میں صدقے جاواں کیسی روحانیت ہے انہوں نے کلام دے وچ. دربار ملک دے وچ آ گئے اپنے دور دا محمد. دربار ملک دا ساری زندگی تسی مسائل بھی سنے ہیں. اگر نوکر کو اجازت دو تو میں فضائل پڑھنا چاہتا ہوں. میرے مالک دربار دے وچ آ گئے. بادشاہ نے فرمایا کیوں سے دے آئی؟ اس کو سے آکھیا مینوں میرے حاکم یزید دا خط ہے. یزید تے لعنت. سارے رل کے عبادت کرو. یزید تے لعنت. جی جی بھیا جاؤ بھیا. جیسے کہ بیعت نہیں کر سکتا. بادشاہ تعارف کرایا جی. میں فضائل بابا جی پڑھن لگا. مال کر گل کہی آکی میں وجود نور الہیہ. سچے جاواں جیندے رہو بسدے رہو. چلو سارا دا یہ ایمان ہے نا کہ یہ 14 وہ نور جو بنے. توجہ فرمانا. نوکر دی محنت پسند آوے تے بولنا میں وجود نور الہیہ وہ یزید ہے میں حسین ہوں. نعرہ حیدری میں وجود نور الہیہ وہ یزید ہے میں حسین ہوں. اگلی سطر بڑی بڑی ہے. میرے بزرگ میرے پاس متوجہ ہوئے تے میں سطر تلاوت کرا. توجہ کرے کریم کربلا زبان عصمت دنل بولے، زبان ولایت دنل بولے، زبان امامت دنل بولے. جے تسا تھکے نہیں تے زبان توحید دنل بولے. صدقے جاؤ. بسم اللہ کرام. بادشاہ آؤ. بسم اللہ. بادشاہ حسین دے سونے سونے عزادار آ گئے. میرا یہ ایمان ہے. مالکان بسم اللہ کرنا جی. آلی مدد سے بادشاہ والے سونے عزادار مجلس دے شامل ہوون. میرا ایمان ہے مجلس دا معیار گھٹدا نہیں بڑھدا ہے بلند ہوتا ہے. میں سطر تلاوت کرنی ہے انہیں فیصلہ ہو جانا ہے. میں وجود نور الہیہ وہ یزید ہے میں حسین ہوں.
مالکا دا خطبہ منظور کیتا ہے. بسم اللہ. کریم کربلا دا خطبہ تلاوت میں کردا بادشاہ نے جواب دیتا ہے میں وجود نور الہیہ وہ یزید ہے میں حسین ہوں میرے گھر کی بات ہے لا الہ وہ یزید ہے میں حسین. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ ولایت. نعرہ حیدری. بجلی دا اثر ساڑھے تے بھی ہو گیا ہے. چلو میں کوشش کرتا تے محنت کر کے شعر پڑھدا مالکا دا کرم ہو جاندا وے جے ایتھوں بادشاہ دا ذکر کریے. بسم اللہ. میں کوشش کرتا ہر بندہ عبادت کرے. میرے مال کا دوسری بات کی ہے گل کری یاد ہے میری ماں ماما دا ذکر ہونے لگا ہے. یزید دی ماں دا بسم اللہ. تے کریم کربلا دی ماں دا فیصلہ تواڈے تے سر جو تے ویکھو میرے پاسے میرے بادشاہ شام کے پاس منہ کیتا ہے یزید نو جواب دیتا ہے تیری ماں تو ہر بے بدول ہے صدقے جاوا جیندے رہو وارث زمانہ تھوڑے تے راضی عمر توجہ کرنا بہت بڑی بات کر رہے ہیں اس دور حاضرہ کی ضرورت ہے. میرے مالک گل کیڑی آکھی تیری ماں تو ہر بے بدول ہے میری ماں کا نام بدول ہے. چلو اگے ٹر دیا مالک بیٹھ فرمائے پوتا ہوں میں عمران کا وہ یزید ہے میں حسین. نعرہ تکبیر. اللہ اکبر. گرمی ضرور ہے تھوڑی جی بات بلند کر سو. نعرہ تکبیر. اللہ اکبر. نعرہ رسالت. یا رسول اللہ. کل ایمان ناطق قرآن نعرہ حیدری. یا سارت الحسین. یا حسین. یا سارت الحسین. یا حسین. نعرہ حیدری. عباس جنر ہے. اے پنڈی ڈویژن دے وچ جی کرم سر دے وچ نعرہ مارنا پاوے ذاکر پٹڑی تو لیندا ہے تے لے جاوے. ذاکر دا اپنا کام ہے تہاڈا اپنا کام ہے. تہاڈی خیر ہوئے مالک دی اچھیاں قبول کرن تہاڈیاں وی تے ساڈیاں وی. میرے بادشاہ زبان عصمت نے ارشاد فرمایا خط کتھے جڑا خط تینو یزید نے بھیجا ہے ایک خط دے میرے مالکا فرمایا اس نو الٹا کر تے پیچھے میرا جواب لکھ. کل میں بڑی وڈی کرن لگا اللہ کرے تو ہمیں سمجھ آ جائے. میرے بادشاہ زبان عصمت نے ارشاد پہ فرمائے گل کیڑی یاد ہے ویسے تو خیر عمل ہوں میں
جے ایتھوں شعر سنو گے تو انہیں گرمی گئی ویسے تو خیر اب ہوں میں اسے لکھے کہ اسے کی اجر ہوں میں نماز میں نازل ہوا وہ جدید ہے میں حسین یہ دیکھو کہ میں اہل سنت بچہ ہے تو معاف کرے اس نعرے میں اچھا اللہ زندگی کرے لاکھ لاکھ بسم اللہ کروڑ کروڑ بسم اللہ اسی کیوں نہ بسم اللہ کریے 14 اس میں بلایا ہے حسنین دی اماں بلایا ہے پاک بی بی راضی ہوئے تے پھر ہی بندہ اور میں ادھر آندا ہے نا نظر نہیں آتا پیا کی کراں موبائل نہیں لے لالا کے زور اکھاں گئیاں چلو خیر ہے لاکھ تھوڑی خیر ہو اچھا جی گل میرے بادشاہ ہوں کی ہے میں راز نہیں کھول سکتا تو سمجھنا آپ ہے جیڑا بندہ شیر سن کے ملکی چپ کر گیا میں سمجھتا کہ فیل ہو گیا حالانکہ 14 دربار دے وچ آ کے کوئی بھی ادادار فیل ہوتا تے نہیں جے نہ بولیا تے میں ہاتھ جوڑ کے تماس کراں گا 14 دا لنگر برباد نہ کرے میرے بادشاہ نے بڑی گل کی بڑی گل بادشاہ میرے بادشاہ نے ارشاد فرمایا لکھ کیا لکھا اپنی نجس بہت خوبصورت نظم بہت مالکاں دی زبان اطہر دے وچوں الفاظ نکلے بسم اللہ جڑے میں جناب نے سنا سبحان اللہ نہج الاسرار دے وچوں بادشاہ بندہ خطبۃ البیان پڑھا جی رب سن دتیاں نے سانو سرداریاں
حکمت نہ بولے زبان ولایت نہ بول کے دوسری بات کی تھی نے گل کری آدے سن سد بارے سجنا فضول میرے دار رکتے آکے رکیا رسول توڑی کھانا ون وارث زمانہ توڑے تراز میں گل کری آکھی سن سد بارے سجنا فضول میرے دار رکتے آکے رکدا رسول سن سد بارے سجنا فضول میرے دار رکتے آکے رکدا رسول شان میری لکھنی ہے رسا کی لکھاریاں شان میری لکھنی ہے رسا کی لکھاریاں نبی میرے پترا نے بنیا سواریاں سلامت رہو تسا حق ادا کیتا ہے جڑے بندے نہیں بولتے جے میں ٹھیک پڑھدا تے وہ بھی بولتے ٹھیک ہے جی اپنے آپ میں غلط آکھیا نا پڑھدا میں ٹھیک ہی پیا توجہ کر سو بندے نہیں بولتے عقیدہ بولتا ہے جس بندے دا اے ایمان ہے قبر دے وچ مولوی نہیں مولا آنا ہے اس دے واسطے میں کلام پڑھ رہا توجہ کرنا گل کری آکھی خوش ہوئے ساڈے اُتے رب رحمان اساں جو بول آئے بڑیا قرآن جیندے رہو تم نظر نہ لگے تسا حق ادا پہ کر دیو گل کری آکھی خوش ہوئے ساڈے اُتے رب رحمان اساں جو بول آئے بڑیا قرآن خوش ہوئے ساڈے اُتے رب رحمان اساں جو بول آئے بڑیا قرآن مننے آئے سب سن نوریت ناریاں مننے آئے سب سن نوریت ناریاں سجدائے خالق بھی سجدیا جواریاں کیا کہنے بسم اللہ کر لو امام زمانہ تو سلامت رکھنا میں امتحان دین جو کرنا ہی تھے بسم اللہ جڑے بندے زد لا کے بہ گئے جے تہاڈے کولوں بڑا ڈر لگدا جے مینوں قسم خدا دی اگلے دن جڑا کام ہویا ڈاٹا جے ہویا کی ہو گیا حیدر رضوی نال جڑا ہویا نہیں اس نال نہیں ہویا اوپر اور معاملہ ہے جی لگ بسم اللہ کرنا امام زمانہ تو سلامت رکھن خیر ہوے حسین دے ذاکر دی بڑی عزت ہے بے شک جی ماتمی عزادار دی عزت ہے تو حسین دے ذاکر دی عزت ہے ذاکر ایویں نہیں بندا پاک بی بی دی مہر لگدی ہے تے بندہ حسین دا ذاکر بندا ہے امام زمانہ تو سلامت رکھن چلو میں جاندا ہاں جناب دے مزاجاں نوں اردو پسند کرتے ہو لو اج دی اپنی نوکری دے وچ اج دی اپنی نماز دے وچ عباس کے بازار وفا ارجمند ہیں غازی دے نوکر بیٹھے ہو عباس کردگار وفا ارجمند ہیں کتنے خودی پسند خودی کو پسند ہیں
सलामत रहो जी, बस रहो। अब्बास के वगार वफा अर्जुमंद हैं, कितने खुदी पसंद, खुदी को पसंद हैं। आज हर घर की छत पे है अब्बास का अलम, गाजी के हाथ कट के भी कितने बुलंद हैं। मालिक थोड़ी से राजी हो। चलो 2 सदरा और मैं पढ़ना। एहसास का उस शख्स को एहसास नहीं है, वाह वाह। एहसास का शख्स बाबा जी उस शख्स को एहसास नहीं है। अगली सत्र बहुत बड़ी। एहसास का उस शख्स को एहसास नहीं है जिस बंदे के दिल में सखी अब्बास नहीं है। सैयदा ने कुर्बासिया है सैयदा की दुआ। जरा गाजी दा नाम करे जोर नाल बोले हैदरी। थोड़ी खैरा होवन, जींदे रहो मरदे रहो। एक जुमले दे विच मैं पूरी तारीख पढ़न लगा। बिस्मिल्लाह। तवज्जो करना जरा, पूरी तवज्जो दा डालवा। जदा अब्बास दी अम्मा दी डोली आई, वाह वाह। बिस्मिल्लाह। मेरी सैन इल्तमास की थी, गुजारिश की थी, इल्तजा की थी। दस्ता जोड़ के भरवे दिन या अली मैं तोरी कनीज़ा एक इल्तमास करना चाहती हूं, एक अपील करना चाहती हूं, गुजारिश करना चाहती हूं। दसा क्या आखना चाहते हो, दसाओ। मेरी सैन फरमाया या अली मेरी डोली दहलीज सैयदा दे अंदर ना जावे। आया आया पुराने ज़दार ना तुम समझ आ गई। अंदर ना जावे, अंदर ना बजे। दुल्हन दे असरार थे डोली बाहर रखी गई। मेरी मखदूमा डोली दे विचों बाहर आए। दहलीज सैयदा दे करीब आके पैर नहीं पेशानी रखी। जीते रहो बसते रहो। गुजरता गया टाइम, गुजरता रहा वक्त। सानी सैयदा मुसल्ला इबादत पे खड़े होए, मुसल्ला इबादत पे खड़े होके दुआ के हाथ दराज कीते ने। सारे दुआ दे विच शामिल हो सो। मेरी मखदूम एक दुआ मंगी है, गल केड़ी आंदे अल्लाह के आंगन में देखो मैं तेरा सुभान चेहरा। और ये सलावत बसते रहो, सलामत रहो। तवज्जो से सुनना गल केड़ी आखी। अल्लाह के आंगन में देखो मैं तेरा सुभान चेहरा। सुराए फुरकान चेहरा, सुराए रहमान चेहरा। अल्लाह के आंगन में देखो मैं तेरा सुभान चेहरा। सुराए फुरकान चेहरा, सुराए
نعرہ رسالت، نعرہ حیدری، ماں پیو نوں نصیب ہوئے الحمدللہ رب العالمین۔ 3 یا 4 سال کا بچہ ہے، بسم اللہ کر لو، ماں ناد علی پڑھ کے دودھ پلاوے نا تو پھر بچے انجی کرتے تھوڑی خیال ہوئے سر جاؤ تو دیکھو میرے پاسے تھوڑا سا معیار بلند کرو۔ چلو جڑے پیچھے میں روزدار نظر نہیں آ رہا ہے سرکار قائم دیکھ رہے ہیں تو انو بھی تے مینوں بھی مالکاں دے دربار دے سرخرو ہونا چاہیے۔ سر جاؤ تو دیکھو میرے پاسے 61 ہجری 9 محرم یہ تو انو سمجھ آ جاوے تے اشعل دے نصیب جاگے۔ سرکار اشعل دی زین دے وچ کربلا دا علی بیٹھا، کربلا دا محمد حسین ابن علی تے کربلا دے علی دا نام ہے عباس علیہ السلام۔ ساتھ چاہتے ہوئے میرے پاسے مالک گھوڑے دے وچ بیٹھے، گھوڑے دی زین تے بیٹھے، اشعل ٹریا، سرکار اشعل ٹردے شامیاں تے کوفیاں دے بالکل سامنے گئے۔ جڑے بندے گھبرائے بیٹھے ہو گرمی تو پریشان ہو سرکار اشعل اگے بڑھتے ہیں، شامی تے کوفی ڈر کے پیچھے ہٹ دے۔ مال کا خطبہ شروع کیتا، میرے بادشاہ نے خطبہ شروع کیتا، خطبہ دے رہا ہے، ایک شامی ڈردا ڈردا مجمع چوں نکلیا، قریب آیا، ویکھیا تے عباس تو ہاشمیاں نوں ڈر نہیں لگدا، ویکھ تیرے سامنے 9 لاکھ تو اکلا ہے، لفظ 9 لاکھ میرے مولا عباس نے سنیا ہے، میرے مالک جلال دے وچ آئے، یا ایک کیوں نہ کھا جلالت الجلال دی جھلک سید دے چہرے تے نمودار ہوئی ہے۔ 9 لاکھ دے پاسے ویکھ کے میرے بادشاہ گل کری آدے ہیں اتنی کی رات میں ناچے ہاں لچک کی دیوار ہوتے۔ مولا عباس دے نوکر بیٹھے ہو، مولا عباس دے نوکراں نوں گرمی نہیں لگنی چاہیے، توجہ کرنا جے مینوں نہیں لگ رہی تے تانوں بھی نہیں لگنی چاہیے۔ شعر پڑھ رہے ہیں بیٹا بڑے حوصلے میں پڑھنا، یہ ٹیکسلا ہے سمجھا کے پڑھنا ہے، سمجھ کے بولنا، گل کڑی آکھ رہے ہیں اتنی کی رات میں ناچے ہاں لچک کی دیوار ہوتے، یہ کربلا پھر نہ رہتے، مردوں کا بازار ہوتی۔ سن کے جاؤ ملک نے داد نہیں دیتی، میرا خیال پہلے کسی کا سن جو لیا ہے ساتھ جاتے دیکھو میرے پاسے میں گل کڑی آکھ رہے ہیں اتنے کی رات میں ناچے ہاں لچک کی دیوار ہوتے، یہ کربلا پھر نہ رہتے، مردوں کا بازار ہوتی۔ دریا لہو سے میں بھر جاؤں، ہوٹل سے ہر ایک کنارہ، مجھ کو اگر دے اجازت ہے شبیر کر دے اشارہ، 9 لاکھ سروں کے انبار لگا کے کروں جسموں سے روحیں جدا۔ تجھے مل گئے حیدری لطف آیا جی لطف آیا میں جو جڑا وعدہ کیتا وعدہ پورا کراں بسم اللہ کیڑا بلا ہاں جی لیٹ ہے بادشاہ میں وعدہ کیتا سی کہ میں مالکاں دی شادی دا ایک شعر پڑھا بسم اللہ ہاں ہاں بزرگوں کے رنگ اردو میں ٹھیک ہے چلو لیٹ آئے اسی بھی سن کے چلو الگ الگ بسم اللہ کرا اے میرا جڑا رنگ ہے اے اگے تسی نہیں سنیا بسم اللہ پہلے تو بطور کو ٹیکس لے اس طرح اچھا جتنا اچھا نادا
موٹا اچا بزرگاں دا قصیدہ انہاں نے گرمی ختم علم دے شہر دا نام محمد رب رکھوایا چن چن کے طاقت لال لائے حیدری بارہ بھی شامل ہو با جماعت نالائے حیدری نالائے حیدری چوتھا نالائے حیدری پنجواں نالائے حیدری کیا بات ہے جناب جیتے رہو بستے رہو مالک امداد کرن تواڈی بھی تے میری بھی ایک قصیدے پڑھن والے قبراں ٹر گئے ٹھیک ہے جناب میں وعدہ پہ کردا واسط شاہ جی ناصر صاحب میں قصیدہ اونجی پڑھنا ہے جویں بزرگ ذاکر پڑھدے رہ گئے اج کل تے ذاکر پڑھدے ہیں لیکن تھلے تھلے ری ری کیتا تے ہو گئے میں اونجی پڑھدا جب بزرگ مقدمین ذاکر پڑھتے رہ گیا ہے توجہ میں کر علم دے شہر دا نام محمد رب رکھوایا چڑھ چڑھ کے علم دے شہر دا نام محمد رب رکھوایا چڑھ چڑھ کے علم دے شہر دا نام محمد رب رکھوایا چڑھ چڑھ کے علم دے شہر دا نام محمد علم دے شہر رکھوایا چڑھ چڑھ کے عظمت والے گھر دے دل
امام زمانہ تو ارشد رنگ لاون تھوڑی نسل آباد ہون پریشان نہیں ہونا کچھ بندے بھی جو پریشان ہوئے پے نے تو مجھے دعا دی نہیں دے رہا بسم اللہ جدا مالک علی ہوئے نا اور رستے دے وچ نہیں رہندا منزل تے پہنچدا ہے سر جا تے ویکھ میرے پاسے جڑا وعدہ کیتا وعدہ پورا کرن لگا علی و بطول دی شادی سناواں جڑے بندے ہن تک نہیں بولے انہاں بندیاں نو بلاواں تے اپنے شہزادیاں نو ازماواں دل ہے جی بسم اللہ سے دعا کرنی ہے پوری توجہ دا طالبہ عظمت دے مالک علی گنڈی نہ مارے یہ 14 کا دربار ہے تے 14 حاضر ناظر ہیں میں علی و بطول کی شادی پہ پڑھدا ویکھے میرے پاسے عظمت دے بچے آ کے آواز کرو کوئی اللہ کرے آنکھیں نہ بس کر بچے آ کے آئے گرمی ہے اچھا جی لو جی بچے تو سارے امتحان میں پھر جی یہ ہوئی جی پھر دیما پھر اچھا جی نے ہوں تک میں نے مفت سنیا ہاتھ کھڑا کرے تو اچھے خیرہ میں رہو سلامت رہو وہ بڑا دہاڑا ہے پاک بی بی دی رخصتی دا دہاڑا ہے کہ میں علی و بطول دی شادی پہ پڑھدا توجہ کریں عظمت دے شادی ہونے شروع ہوئی جی بسم اللہ کرا خیرہ ہون توڑیاں جیندے رہو اگر تسی تھکے نہیں تو ایک ٹریپ ہور نہ ہو جائے
بابا جی شادی ہے تواڈے دادے دی صدقے جاواں جتنے سید بیٹھے ہو تواڈے دادے تے دادی دی شادی پہ پڑھدا تو کہ سادات دا میں کمیاں کوئی سمجھ آئی کہ نہیں ساتھ جاؤ تو دیکھو میرے پاس ہے عظمت دے چکر آ گیا تھی نعرہ بھی نہیں مارے سونا سنیا تسا میں بزرگوں کی چیز سنائیے شادی میں ہوں پڑھنی ہے کچھ بندے شرم پہ کرتے ہیں شرم ہو کرے جس کا پیر چوکے چ جمیا ہے ساڈے پیر کا ظہور تے کعبے چ جڑے رومن دی نیت تے چورائے ہو تھوڑیاں دھیاں دے پھردے ہون رومن دے دہاڑے آ گئے میرے تو پہلے آسن کمال سونی جاتی تھی اور کوئی آوے نہ آوے بکیا چھوٹ ویندا ہے محمد دی تو ہائے بلند ہوئی ہے اگر ہائے دے وچ شامل ہو سکے شام دے وچوں پھپھی تے بدری جی ٹھنی ہے اتھے آدیاں ہیں جتھا حسین مظلوم دا ذکر ہوتا ہے اڑیاں دھیاں دے پردے ہوئے شالا اپنے غماں دے وچ نال ہوئے چلو زندگی کا پتہ کوئی نہیں تینوں دادے دی شادی سنائیے اگر تو ہائے کر سکے تو حصے دے پوترے علی اکبر دی شادی پڑھا کربلا دا میدان سونیا دا سلطان اکبر تھوڑی دھیاں دے پردے ہون تینوں سناواں کربلا دے میدان دے وچ حسین مظلوم سونے اکبر دی شادی کیویں کیتی ہے اکبر مدے دے چہرے پائے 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 اکبر مدے
فخر ہی تواڈا برداشت نہیں کرنا پہاڑ مصائب دا او دھیاں والے جوان پترا والے بیٹھے ہو اسا جوان سکھدے جوانی ہنڈاویے تے جوانی سکھدی ٹر گئی ہے میں اکبر نو ہنڈاواں توڑیاں دھیاں دے پردے ہون اوکھا بہنے مالک طاقت عطا کر مطلب بہن پہ سنے دا اکبر مت دے چہرے پائے اکبر مت دے چہرے پائے عرشی فرشے ویکھنے آئے عرشی فرشے ویکھنے آئے پتر بادولے دارانا بیٹھا پتر بادولے دارانا بیٹھا بن گیا بل وچ پگ ہے گل وچ بن گیا بل وچ پگ ہے گل وچ دیدے پگ وچ چند دو سونا چند سیادہ دے پتر کو آیا چڑ چڑ کے ہن سینے تے ہاتھ مارنا تے آکھ اکبر تیرے اپنے نصیب اللہ تواڈا تواڈیاں دھیاں دے پردے ہون کتھائی ایک وین پڑھدا جویں بزرگ پڑھدے ہوندے ہیں پڑھدا پیو کی کرن دا او تقاضا ہے پیو پتر دی لاش نہیں جیدا او بل فرض جے چاونے پیونجے کام کام کے ہتھے پہلا پیو ہے دنیا دے ہوا دنیا دے بدلے پتر دی لاش کلے دا او پتر والے جدا لب پئی ہے سو نا سمو چمیا بیٹھے جگر دے باٹے یار ستر ہونے دے نال اے موجودہ ہے بڑی ادھیاں دے پر پہلا پیو ہے دنیا دے ہر دنیا دے بدے پتر دی لاش کلے دا او جگہ لب پئی ہے سو نا سمو چمیا بیٹھے جگر تے بوجھے چند بندے ہائے دے وچ شامل نہیں ہو سکے آل محمد دا سب تو بڑا نقصان علی اکبر ہے جڑا بندہ ہائے بھی نہیں کر سکیا اللہ درجات بلند کرے اللہ
बर्दाश्त करे ते औखा बयान करना जितने सैयद बैठे इजाजत है जी थोड़ी कलीर दा पुत्रा पानी दा बाला हुसैन मजलूम मैदान विच अकबर दा रहवार मिले अकबर दे रहवार करबला दे मैदान दे विच मातम दा पुरसा पेश कीता एक नुकीला पत्थर है उस नुकीले पत्थर दे उत्ते अकबर दे रहवार पेशानी मारनी शुरू की है पेशानी पे मारदा है अकबर दा घोड़ा आवाज ये घोड़ा ए अमल क्यों पिया करे उस वेले हवाल बोलिया है घोड़ा आगा दनी फैन दी दौलत ओ मेरी जी न उतो कहे सांग दिल ने ला लईए ओ मेरा बस नहीं चलिया तेरे अकबर को लग सांग जुलम ने मैं सारी गल छोड़ दी है अकबर नुचाया है ताके सीने से ना लाया है चंद कदम का सफर कीता है एक करीब तो काफला गुजरता पे है ओ काफले वाले गुरबत बस्ती जिठी है जल्दी दे नाल करीब आए बेगन मुसाफिर तू कौन है कौन है जग को मराई बंदा है मेरे मजलूम इमाम औखा बयान की दरो के अंदर मैं को लोगो हुसैन आवे मैं लाश के करो मातम करे मुझे बच मातम जाके इस तो बड़ा मैं तेन केड़ा मसाइल सुनावा थोड़ियां धियां दे पर्दे होवन एटे कदर मुसाफिर मदीन तारफ करा तेरा नाम क्या है जेड़ा बचड़ा मारा गया इसका नाम क्या है उस वेले मेरे मजलूम इमाम औखा बयान कीता है रो के अदर मुसाफिर हुसैन ओ मदीने विच मैं को सैयदा दा चन आदे ये हम शक्ले मदीने दे पासे फिरे जेड़ा बहनी वाले बैठे हो जेड़ा धी वाले बैठे हो मजलूम इमाम मेरा औखा बयान कीता है करबला दी नगरी दे विच ज़लज़ला आया है बड़ा बयान जे बर्दाश्त करे मेरे मजलूम इमाम रो के अदर मदीने भेड़ ओ सिख दी नहीं मैं सहरावी रुको पैसा नहीं दे मैं बसदा है आदम दा साला नबी उम्मत लहाया कि मैं ओ जिले माली बाग जो फल लावे इंज अकबर उम्मत लहा
دے سینے دا خون چایا ہتھاں تے لایا ہے ہتھاں تے لاون دے بعد اپنے سر تے ملنا شروع کیتا ہے او مات میرا دار جویں عمل دکھائے غریبے کربلا حسین